اے زمین کربلا تیرے نصیبانو سلام اور تیرے اتے ستے ہوئے سبنا شہیدانو سلام۔ میرے پیارے دوستو، نبی دی آل دا 4 گارے پانی بند کرن دے بعد تڑپا تڑپا کے قتل کر دیتے نے والے۔ اور دیکھو میں تو جمعہ دا دی ایک شہید تے جمعہ دا دی وقت جمعہ چھان چھان دا دی نو اتوار ترائے سوہار چوتھی دی بہار رہی یزیدی جماعت کربلا وچ قید کر دے اہل بیت کو ٹریے آکو چوتھی دی بہار رہی لاشاں تتی رہتے اجن پہ۔ آج کوئی بندہ جلیل آباد ایکسیڈنٹ تھی ونجے ڈھائے پوے تو بندے آرے پارے والے ہمسائے کھٹ چاہ دے مسلمان نے ایک تلے نہ رکھو ایک اوتے سماؤ چا کھٹ دے یارو کٹانے تے مہانے موچی دے پاولی ایکسیڈنٹ تھی وے ان کو 4 پئی ملویں دیئے جرا نبی دے موٹھا دے باندھاری ہے او دے واسطے 4 پئی نہیں دسو یار جے کو رسول موٹھا دے چاوے او دے جنازے کو موٹھے دے والا کوئی کہے قبر کھٹن والا کوئی کہے نہیں جنازہ پڑھن والا کوئی کہے نہیں۔ میری ریاست بہاول پور دا ایک بندہ ہے فوجی ہے ان دی کلم وچ بڑا وزن ہے اندازہ تسا آپ لا گی لو اون بڑے وزن نال گال کیتی ہے آدھے جواب دے کربلا دی دھرتی جواب دے کربلا دی دھرتی بطول دا کاروان کتھے او تمبو کتھن کچاوے کتھن او سارا سازو سامان کتھے اے میدھی پئیے او ترکے گانے دس شیریاں والا جوان کتھے او بدھنا پہ تھیا او پیگا پہ تھیا 10 چھوٹن والا جوان کتھے اللہ اکبر۔ کمال یار حضرت سلطان العارفین سلطان باہو آدھے جے کر دین علم وچ ہوندا تا سر نیزے کیوں چڑھ دے اٹھارہ 18,000 جو عالم یہاں او اگے حسین دے مردے او جے کر من دے بیعت رسولی تا پانی بند کیوں کر دے او اے ہر وانگے رنگ لگدا وے باہو جے پلہ حسین دا پھڑ دے سنتے بیٹھے ہوئے گل ہے نبی دی آل نال ظلم ڈاڑے تھے سلطان باہو صاحب ڈٹھے ہوئے نا کربلا والے دا ذکر کیتے نا
یہ ذکر ایڈا بڑا برکت والا ہے. یزید جمعہ پڑھنا ہے بیٹا خود دمشق دی جامع مسجد ہے. دمشق دی جامع مسجد صحن دے ادھ مزار ہے حضرت یحییٰ نبی. حضرت ابو ہریرہ دا مزار دمشق کے حضرت بلال دا مزار دمشق کے. سن دے بیٹھے نبی صحیح نے ترائے گھر والیاں اپنے ترائے ماما دا مزار. حضرت ام المومنین ام سلمہ، حضرت ام المومنین بی بی حفصہ، حضرت ام المومنین ام حبیبہ، انہاں ترائے اپنے ماما نبی دے گھر والے دے مزار دمشق. بڑی برکت علی. اچھا جمعہ دا خطبہ امام سجاد علیہ السلام پڑھ دے کھڑے کربلا دے بعد. انہوں کو موبائل دا دور کہنا اطلاع تک کوئی ذریعہ نہ اساں دا جلدی پہنچن دا، نہ ٹیلی فون نہ موبائل نہ کوئی گال نہ وائرلیس کوئی پتہ ہی کہنے لوگوں کو کربلا دا واقعہ ہے یا کوئی نہیں. امام سجاد خطبہ پڑھے یزیدی جمعہ پڑھنا آئے بیٹھے. امام سجاد فرمائے لوگو جرے میں کو جان دے وے تو جان دے وے، جرے نہیں وے جان دا میں کو دیکھ گنو میں ہاں کہوں. من یارفنی فقط یارفنی، جرے جان دے وہ جان دے ومن لم یارفنی جرے نہیں جان دے. اقول بنفسی میں اپنے تعارف کروے نہ میں کہوں نا انا علی اوسط بن حسین ابن علی، میں علی دا پوترا ہاں حسین دا پوترا. میرا نام علی اوسط ہے. لوگوں میرا لقب سجاد ہے، میرا لقب زین العابدین ہے. میں کچھ دینے لوگ ساکو تسا خط لکھتے منگوا دے اپنے ملک سڈا دے. ہاں وہ تواڈے مہمان آویں تسا پانی بھر رکھو منگنا نہ پوے. ساڈے نال چوٹ مستور ہی 14 معصومان اسا 2100 کلومیٹر پند کر دیں. تسا ساڈے ایو جے میزبان ہوے ساڈے پانی بند کر دے. تقریر کی تو نے کربلا دا حال سنو. یزید جو بیٹھا وہ ملا کو آخیا جرا سرکاری ملا آوا کو اٹھو خطبے دی اذان پڑھ. وہ خطبے دی اذان پڑھ دیتی جڑے وغیرہ اشہد ان محمد رسول اللہ. امام سجاد چپ کر دے بیٹھا نا کوئی گال لگی تو نے جلے دوجا باری آ کے اشہد ان محمد رسول اللہ. امام سجاد فرمائے یا مؤذن اسکت، اے مؤذن چپ کر بیٹھی چپ کر. مؤذن چپ کر گیا. آخر علی دا پوترا امام سجاد علیہ السلام یزید دو متوجہ تین فرمانے یا یزید و یزیدہ مؤذن یقول اشہد ان محمد. یزیدہ میں کوئی کچھ دس محمد جدوں کا ام جدی، محمد تیرا نانا ہے یا میرا نانا؟ دس محمد کیدا نانا ہے؟ چوپ. فرمانے قیامت تئی اذان مل دی راسی تیرے نانے دا ذکر کوئی نہ آسی. قیامت تئی میرے نانے دا ذکر اذان دا. تکبیر پڑھی سی تکبیر کی دواری میرے نانے دا ذکر آندے. نمازی نماز پڑھ دن، ہر نمازی ہر بندہ نماز پڑھنے والا جتنا نماز پڑھے میرے نانے کو سلام والے نیت تیرے نانے کو. السلام علیکہ ایھا النبی پڑھ دے نا. کیا بات ہے یار، نماز پڑھ دے آدھے نیت کرنا نماز دی، نماز پڑھنا واسطے نماز خدا دی سلام مصطفیٰ دا. اے منکر کرو اللہ سلام پڑھوا چھوڑے دے. جڑا ہٹکیں دا وجہ جو سلام نہ پڑھیا کرو نماز جلے باندھے اللہ فرمائے ڈٹھے وے منہ دے گوڑے گھتی بیٹھے بغیر زنجیراں دے رسیاں دے ہاتھی بدھی بیٹھے منہ کعبے دو کیتی بیٹھے منہ دے گوڑے گھتا دے. میں اپنے یار دے سلام نہ پڑھواں میں کوئی رب نہ بہل دی گل کیوں میں پڑھی نہ پہ بسم اللہ کر سے کہہ گیا اے دیکھو نا صحیح سلام پڑھی دا پہ کہ نہیں پڑھی دا پیا تے پڑھی دا راسی ساڈا زنان ہی نماز وچ پڑھی دا بیٹھے السلام کیڑی ذات آمنہ دے لال دی. آکو ساڈا دھیاں ساڈا نوہاں ساڈا گھر والیاں نماز پڑھن اسا خوش تھی نے نبی کو سلام بلاویں. بئی دنیا وچ سلام بلاویں گال آ سکدی ہے لیکن اے تا آمنہ دے لال دی ذات. کیا بات ہے. نماز دو واری درود پڑھی دی اللہم صلی علی محمد و علی ایویں پڑھ دے نا. فرمانے یزید دس
ہر نمازی درود پڑھ دے، درود نبی دی آل ساڈے تے درود پڑھی دے، یا یزید تیری آل تے درود پڑھی دے۔ ہر مسلمان کلمہ پڑھ دے لا الہ الا اللہ، ایویں پڑھی دینا۔ جے تئیں ساڈے نانے دا نام نہ آوے او تئیں کلمہ مکمل۔ کیا بات ہے یار، بڑی گال ہے بھائی۔ یزیدی جماعت پریشان تھی گئی، حیران تھی گئی۔ امام سجاد فرما ہون پڑھوا بانگاں دے، پڑھا جمعے، دنیا کو پتہ لگ گئے اذان، تکبیر، نماز، کلمہ، درود، اے جے تائیں پڑھی دے راسن محمد تے محمد دی آل دا چرچا ہی تھیندا۔ کیا بات ہے۔ اعلی حضرت مجدد گولڈا سیدنا پیر میر علی شاہ صاحب سال دے دو سفر عظیم کریں، ایک پاک پتن شریف تا بھی سیال شریف تا۔ پاک پتن شریف آپ آئے بیٹھے مخدوم علی احمد صابر کلیئر شریف والے دے حجرے کو، پیر میر علی شاہ صاحب بیٹھے گولڈے والے بادشاہ۔ ساڈے لودراں دے حضرت پیر امام شاہ صاحب جڑے مہرآباد والے، اے بھی بیعت پاک پتن ہے۔ مولوی صلاح کی تھی پیر صاحب کروں کوئی سوال تک کروں قسمت نہ لایا بیٹھے وڈا عالم سنی دے جر ویلے آئے آپ بیٹھے انتے مل دے انہوں دے دماغ تو کافور تھی گئے سارے سوال۔ پیر صاحب فرمایا کیویں وے مولوی صاحب؟ انہاں کہا حضور گال ہے تساں وچ بیٹھے وے دے وڈے عالم ہی وے، ایتی مخلوق ہی کھڑے تے سارے آدھے کھڑن حق فرید یا فرید۔ کئی بندے دے والا ہاتھ کو بدے کرنا دین اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید۔ تو سا عالمی وی نہ کو سمجھاؤ فرید ساری زندگی یا اللہ کیتی ہے، اے یا اللہ نہیں کریں دے، اے آدن یا فرید یا فرید۔ فرید تا ساری زندگی یا اللہ کیتی، سمجھاؤ ہی نہ کو۔ پیر مہر علی شاہ صاحب گولڈوی رحمت اللہ تعالی پوچھا مولانا قرآن ہی پڑھے ہوئے ہی وے؟ انہاں کا گھنو سے ساری رگ چ قرآن پڑھے نے زندگی قرآن گزر گئی تو سادے میں پڑھے ہوئی وے، اے تے ساری توہین ہے۔ ہن ساڈے کول پوچھن تو آکو جو کوئی آکھے مولانا قاری دی اعظم صاحب تو آکو اذان آندی ہے کیا کہ سو ایندا کیا مطلب ہے؟ چلو تساں دسو۔ سید پیر اقبال احمد شاہ صاحب کہیں بندے کو جو آکو تے کو تکبیر آندی ہے مولوی ہوئے تے اون شعبے نہ آتا۔ پیر صاحب فرمایا تے کو قرآن آندے؟ وہ آخیا لجپالا میں باب العلوم دا فارغ، میں خیر المدارس دا فارغ، میں فلانے دارس دا فارغ۔ پیر مہر علی شاہ سے فرمایا گین نہ تو دوہے جہانو گین نہ بیٹھا میں کو اے دستے کو قرآن آندے؟ وہ آخیا جی اسی رگ قرآن ہے۔ فرمانے پار قرآن دی آیات اللہ فرمائے فاذکرونی اذکرکم واشکروا لی فلا تکفرون۔ ہے آیات آکے ہے فرمانے مانا کاری دا بھلا گول دے والے دے سامنے ترجمہ کرن سوکھی گال آکو روحانیت سمندر علم دائی سمندر بادشاہن کاروائی ترجمہ وقت حضور آپ چا کرو۔ فرمانے ترجمہ ہے فاذکرونی اللہ فرمانے میں کو یاد کرو، اذکرکم میں تو آپ کو یاد کریں ساں ایمیں نہ بھائی۔ فرمانے باب فرید ساری زندگی فاذکرونی دے عمل کیتے اللہ دا وعدہ میں تو کو یاد کرے ساں۔ اللہ فرمائے میں تا اپنے محبوب دے درود بیٹھا بھیجے نا رات نہیں درود بھیجے دا بیٹھا تو سب میرے بندے ہی وے میری ادھار لائی ونجو میری طرف تو سب بابے کو یاد کی تھی۔
فرمایا اے جڑے فرید آدھے کھڑن بابا قرآن دے اذکرکم دے عمل تھیندا پے، اے میری جرات تک ہے نہیں قرآن دے عمل کرن والے کو روکا، تیری جرات ہے تو روک دکھا۔ ستھڑ پائے گئی گل نہ مرے نہ جیویں، وہ کہ بئی گال ہی ہے، پھر بئی گال کہیں یعنی لجپال اے سارے لوگ جڑے نے لائن لگی کھڑی میل کنو وڈی لائن آدن بہشتی موری ہے، اسا بہشتی موری ٹپن آئے کھڑے، انہاں کو سمجھاؤ جتھا جنت ہو سی موری اتھائی ہو سی، اے پاگل پاک پتانے چ موریاں لائی کھڑے تے دروازے لائی کھڑے، سمجھاؤ نا تساں دا عالم ہی وے۔ پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ سن کی دا فرمانے جواب دیواں جیا، فرمانے بخاری شریف وچ حدیث ہے، نبی صحیح فرمے دن قبر المؤمن روضۃ من ریاض الجنہ، مومن دی قبر جنت دے باغاں وچوں، کہ دی قبر پیر مہر علی شاہ سے فرمایا مولانا دساں بابا فرید مومن ہا، ہن کیڑے منہ نال آ کے جو مومن کہنا ہا، کیڑے منہ نال آ کے کھلے نہ لگ دیا، لکھاں عاشق کھڑے ہیں وقت جی اسی مومن ہا، فرمونے تو ایک موری واسطے بکے ودا پونے، نبی صحیح دا جنت چاہ رکھی، حضور دی حدیث ہے میرے نبی فرمائے الجنت تحت اقدام امہاتکم، بہشت ماں دے قدماں دے تلے ہے، گال ہے اے نبی صحیح دی ایک حدیث ایسا مولوی پڑھ دیا ہے، میں حضور دی حدیث پڑھیم جامع صغیر دے اندر امام سیوطی گھننا ہے، حضور نے فرمایا الجنت تحت اقدام آبائکم، جنت تواڈے پیو دے قدماں دے تلے، بلیں دیں دی وے، اور جتھا جلسہ ہوئے جیرا نات خان دے میں کو فرمائش ہے ماں دی شان پڑھو، ماں دی شان پڑھو، کوئی پیو دی شان ہی پڑھو، کیوں صحیح پیو دا شان کوئی نہیں پیر صحیح، کوئی ہے مرتبہ کہ ساری زندگی ٹینکیاں کنڈے دے رکھ دے سپرے کیتی رکھے، ماں دی شان ہے لیکن سمجھو ماں خدمت اول درجہ رکھ دیے، عزت دے عظمت آخو فوقیت، الرجال قوامون علی النساء، بولو پیو دی شان ہی ہے، اج دا حدیث پکا گنو ماں دے پیراں تلے جنت ہے، دا پیو دے پیراں تلے ہی جنت ہے، سبحان اللہ سے۔ آج دے بعد جیرا نات کھا گے نا میرے کو فرمائش ہے ماں دی شان پڑھ، تو آکھ میری فرمائش ہے پیو دی شان پڑھ، اکھے سو بلا او کو نہ آوے سکے دلہا دے جے کو پیو والو دا پیو تھی آئی نا، ہے صحیح پیو والا ہے تو پیو دی تعریف کرے جا کے میں کو نیاں دی تو آکھ وال چھوٹی، ہائے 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 گولنے دا بادشاہ مجدد گولنا سیدنا پیر مہر علی شاہ جلے 24 اگست کو لاہور پہنچے نا پیر اقبال شاہ صاحب 24 اگست ہی آکو صدقے ونیا پیر مہر علی شاہ اوملے اے سی ٹائم کہنا اے پی وی کہنا ہائی ایئر کنڈیشن کا جا کہنا جتنی سوارے مدنے کہنا ٹرین دا سفرہ 24 اگست کو پیر صاحب لاہور پہنچے، 25 اگست کی ڈیٹ ہے مرزا قادیانی آمنا پیر مہر علی شاہ آمنے سامنے مناظرہ کرنا، پیر صاحب لاہور پہنچائے، لاہور والے واقع میرا محل واقع میری کوٹھی واقع میرا بنگلہ، دروازے کھلے پہ انتظار ہیں، پیر صاحب فرمایا میں محلہ تے بنگلے چ باہر نہیں آیا، پہلی حاضری داتے کھولے سے، کیا بات ہے، پیر مہر علی شاہ پہلی حاضری کتنی تھی داتا صاحب کو، داتا ہی سیاح دیتے آپ ہی، کیا بات ہے، داتے ہیں صحیح تو سیانے لوگ لاہور جو ہے وچ نواز شریف ہی رہتے، لاہور نواز شریف کی نگری ہے کوئی نہ، وچ بہو قوم بیٹھے کہیں بئی قوم دی نگری ہے کوئی نہ، ایمان نال بولو کہیں دی نگری ہے، پتہ لگا پیسے والے دی نگری نہیں، نگری ہے تو کہیں فقیر تھی، کیوں صحیح معین الدین اجمیری آدھے گنج بخشے فیض عالم مظہر نور خدا، گیڑو
پانچ شانیں ہی ایک شعر آدھے نا کے سارا پیر کامل کاملارا شیر ہے کے تے داتے جا شانہ پانچن اچھا پیر میرے علی شاہ جلے آئے نہ داتے دربار دوتے کیا بات ہے قدمالے پاس وہ آدھے کھڑن قدرتی اتفاقہ پیر میرے علی شاہ جتنا آوے آؤ جمع غفیر تھی میں نہ کٹا پیر میرے علی شاہ جب خود فرمیدن آد لطف خلا کے جہاں دارے ممتاز اجماں وجع دیگر طبع دیگر ذوق دیگر شوق دیگر ہون بھی انہاں دے جڑے مرید ہیں تساں انہاں دا حلیہ دے دے پتہ لگ ویندے جو گول شریف کی نسبت ہے 11 بجے 25 اگست کو مرزا قادیانی دے بندے آگے مرزا دے پیر میرے علی شاہ کو آکھو تقریری بات ختم میں تو نال تقریری بات نہیں کریں گا جڑا کچھ کرنی ہے تحریر کر دے گال کرے سو پیر صاحب فرمایا میرے کو قبول ہے مرزا بھج دے دا بھجے میں تقریر واسطے حاضر ہاں تحریر واسطے حاضر میں حاضر ہاں بھج دے دا بھج بنجے وال یعنی ہوں واقع 20 ورکیوں میں 40 صفحہ 20 ورکیاں دا 40 صفحہ بنتی نا 40 صفحہ گھنٹہ ایک الحمد شریف کے 7 آیتاں ترجمہ تفسیر بغیر کہیں کتاب دے دیکھن دے تے 40 صفحہ پور تھی ونجے 60 منٹ تے کرشاد پرے پرے رکھے سو پیر صاحب بھی پرے بہن میں پیر صاحب کو نہ دیکھا پیر صاحب میری تحریر نہ دیکھیں ایویں شرط لالو دے پیر صاحب فرمایا لمبڑ نہ کرو مکدی مکاؤ اے مخلوق اتنی ہزار تماشا دے کے دو منشی لکھ دے بیٹھن گھنٹے کی صفحے پور تھی دن 40 آج کوئی تماشا نہیں دکھاونا عوام کو کوئی انتظار نہیں کراونی آج حق باطل دا نکھیڑا تھیمنے مرزے کو آکھو میز دے اتے کاغذ قلم تو ہی رکھ کاغذ قلم میں رکھے نا آج تیری قلم ہی آپ پہ لکھے میری قلم مرزے دے بندے کے وانجا کھونے مرزے آکھا بھائی گیلانی سیادے اے تا قلم کنو لکھوا گھنسی میڈا دا پیو ہی نہیں لکھوا سکتا مار گیا مرزا وال موقع پینترا بدلاو فوراً ای منکر دی وال عادت ہے جتو ڈھان پومن وال فوراً پینترا بدلا گیا بھائی گال دے آگے جنازے دے بعد دعا دا مناظرہ چلتا پہ دلے ڈھان پو وال چومن دے آبن بے موضوع چلا گی دے انہاں دا پینترا ہے چکا دے ہونے دے اگو تک گولڈے دا بادشاہ پیر میرے علی شاہ صاحب فرمایا پوچھو ایک منٹ دے اندر حق باطل دا فیصلہ تھی مرزے کول گئے مرزے آکھا چلو ہن پینترا بدلاؤ آکھو سہی ایک لولہ لنگڑا اسا مرزا ہی گول آنے آئے ایک لولہ لنگڑا تساں سنی گول آؤ مرزا ہی دم کرے پیر صاحب بھی دم کرے جن دے دم نال لولہ لنگڑا ٹھیک تھی ونجے او سچا ہو سی پیر صاحب فرمایا لولہ لنگڑیاں دے ہسپتال بنے کھڑے ڈاکٹر علاج بیٹھے کرے نے لولہ ایک کوئی کمال ہے مرزے کو آکھو دعوے ذلی تے بیروزی تے کئی تماشے بڑھائی بیٹھے مسیح تے موعود تے گالی کچا تے لچا جو لولہ لنگڑے کو دم درود نال ٹھیک کروں نہیں میانی قبرستان لاہور دا مشہور ہے لاہور دے میانی قبرستان دے جل دے آئے آج ایک قبر دے مردے کو مرزا جیواوے ایک مردے کو مہر علی کیا بات ہے یار اج سکھ متراں دی ہاں اج سکھ ودھیری ہے اور کیوں دلڑی اداس پہلو لو بچ شوق ہاں لو بچ چنگیری ہے اج نینن لایا اج سکھ متراں دی کیا بات ہے پیر صاحب فرمائیں الطیف سرا من طلعت ہی والشذب بدا من وفرت ہی
فسکرت ہنا من نظرت ہی اور نینا دیا فوجاں سر چڑھیاں اگر گیتی سراسر بات گیرد چراغ مقبلاں ہرگز نہ میرد اپنی محفل مکتی نہ جیل میں آپ اٹھی دے بلا کیا پڑھ دیں سلام پڑھ دیں نا اچھا اے جیرا پڑھ دیں ایکو سلام آدھن جیرا اٹھی کھڑ دیں ایکو قیام آدھن کئی لوگوں کو قیام ہی نہیں پچدا کئی لوگوں کو سلام ہی نہیں پچدا حضرت حسان بن ثابت عرض کریں دے یا رسول اللہ آدھے قیامی للحبیب علیہ فرض نبی دے ذاتی خاطر قیام میرے واسطے فرض و ترک الفرض غیر مستقیم تے جڑا فرض کو چھوڑ دے وے بھول جاوے فتعجب من له عقل و فهم یرا هذا الجمال ولا يقوم ہے وہ میں کو تعجب ہے ان بندے دے اوتے جڑا آمنہ دے لال کوئی دیکھے تے اٹھے اجڑی نہ اٹھے حضور دی بارگاہ دے اندر اللہ اے عقیدت تے کلمات قبول فرماوے اللہ تبارک و تعالی این جگہ کو قیامت تائیں آباد تے شاد رکھے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین